الحمدللہ وکفا والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیۃ والثناء بعد. نہایت ہی واجب الاحترام علماء اہل سنت، حفاظ اکرام، مہمانان گرامی، حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ. جامعہ مسجد حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ کوٹ حیات منڈی فیض آباد دے اندر اج عظیم الشان اہتمام اس سال ثواب دا حاجی محمد یعقوب نقشبندی رحمت اللہ تعالی علیہ انہاں دے سال ثواب واسطے تساں تے میں حاضر و شامل ہاں. دعا ہے اللہ رب العالمین جل شانہ ہم سب دی حاضری قبول فرما کے حاجی صاحب دی قبر دیاں منزلاں آسان فرمائے. اللہ تعالی ساڈی گواہی انہاں دے حق وچ قبول فرما کے انہاں دی بخشش فرمائے. اس جہان دے اندر دوستو چلا ہر بندہ ہی جاندا ہے اور ہر بندے دا خیال بھی ہے کہ میں بھی جانا ہے، ذہن وچ بھی ہے، رکھدا بھی. پتہ اس وقت ہی لگتا ہے جدو بندہ چلا جاتا ہے. مسجد دی در و دیوار ایک آواز جس طرح حافظ صاحب قبلہ بیان کر رہے سن، بڑی خوشی ہوئی کہ یار کیسا بندہ ساڈے تو جدا ہو گیا کہ جیڑا بندہ صبح فجر ویلے تہجد دا اعلان کردا سی. ایسا بندہ جس بندے نے نماز دی پابندی کیتی ہے، دین دی پابندی کیتی ہے. شرگپور شریف اگر میاں صاحب رحمت اللہ علیہ شیر ربانی دے در دی غلامی کیتی ہے تے انہوں ثابت بھی کیتا ہے بھئی میاں صاحب دے غلام ایویں دے ہوندے شکلوں ویکھیاں جتھے ملدے سن پتہ لگدا سی بھی میاں صاحب رحمت اللہ علیہ دا رنگ نظر آوندا سی. بیلیو خالی دعوے کرنا لے ہو رندے نے تے جندے چہرے تے سر تو پیراں تک رنگ چڑھیا ہوئے نا سائیاں دا اوہی بندہ نظر آ جاتا ہے. گلیاں مسجد دیاں
آن جان والے رستے جامعہ مسجد جدوں دی یہ مسجد بنی میں نے دوستاں دسیا ادوں دے حاجی صاحب 5 وقت دے مؤذن نے اللہ اکبر جل شان پہلے اس مسجد ہی سن ہن اس مسجد یار کیا بات ہے اور جس طرح حدیث پاک آپ صاحب بیان فرما رہے سن کہ قیامت والے دن مؤذن دی شان دا پتہ لگنا ہے حالانکہ حکم شرع شریف دا ہے ہوئے مؤذن تے ہوئے با شرع پھر انہوں قیامت والے دن شان بھی لبنی جب مؤذن ہوئے شدہ فاسق و فاجر تے اذان پڑھ دے ہوئے تے ان دی اذان دوبارہ پڑھنی پہ جاندی حاجی صاحب با شرع بندے 5 وقت دے نمازی بچیاں دی تربیت اسلام والی گھر دے اندر سیانے آندے نے کوئی باپ چنگا کام کر جاوے تے اللہ تعالیٰ ان دی نسل وچ دین عطا فرما دیندا ہے کسی وڈے کو کوئی چنگا کام ہو جائے نا تو ان دی نسل وچ دین آ جاندا ہے الحمدللہ جس بندے تے اللہ دا فضل ہوندہ ہے نا مت سمجھنا کہ دنیا نال رب دا فضل ہوندہ ہے کہ دنیا دا پیسہ دولت آوے نہ ہے تو سوال ہی پیدا جس بندے تے رب دا فضل ہونا ہے اس بندے نے رب والے رجوع کرنا ہے نیکیاں لے دین والے پاسے اساں لوگ او وقت نو بھول چکے ہیں کیڑا جس وقت اس جہان نے ختم ہونا ہے اساں سارے قبراں چلے جانا ہے اٹھنا ہے آواز بجنی سارے کٹھیا ہونا ہے ہن تے سانو پئی ہے نا دنیا دی حشر دا میدان جدو لگنا ہے تے ساڈے تن تے لباس نہیں ہونا ساڈے جسم تے لباس کوئی نہیں ہونا سانو اینی فرصت نہیں ملنی کہ نال والے بندے لے ویکھ لویے ایڈا او ہولناک دن ہوئے گا کہ نال والے بندے نو ویکھن واسطے اینا ہر بندہ پریشان ہوئے گا ان تو کوئی وقت نہیں ہوئے گا کہ میں نال والے بندے نو ویکھ لاں کہ کیویں کھلوتا ہے حتیٰ کہ بیٹا اگر باپ نو ملے گا اس میدان دے اندر تو آکھے نا کہ ابو جی مینوں ایک نیکی دی ضرورت ہے اج عطا نہیں کر دیندے ہو یا باپ بیٹے نو کہے نا کہ یار ایک نیکی تے دے دے مینوں ایک نیکی مینوں مل جانا تے میرا کام بن جانا تے بیٹے نے آکھنا ابا جی میں تے آپ پریشان پھرنا پیا مینوں تے اپنی پئی تو اپنا آپے سنبھال میں اپنا آپے کراں اپنے انج حالات ہو جانے نے اتھے اس حالات والے جس دن زمین تانبے وانگو تپے گی مجرم لوگ کافر اور منافق لوگ اس زمین دے اتے انج پجن گے جویں پٹھی وچ دانے پج دن انج تڑفن گے کسے چیز دا نائے چرند پرند حیوانات نبات زمین درخت ہر شے ختم ہو جائے اللہ دے فرشتے نے آواز لانی ساری دنیا ختم پھر آواز لگنی ساری دنیا زمین جو انج بار قبران سب بار نہ کوئی درخت لبنا ہے نہ کوئی مکان لبنا ہے نہ کوئی چھت لبنی حدیث پاک دے اندر ہوتا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو سنیا کہ جدو ایویں دے حالات بن جان گے نا حشر دے میدان کہ نہ کوئی درخت ہونا ہے نہ کوئی مکان ہونا ہے ہر چیز فنا ہوئے گی پتہ نہیں کنی دیر دنیا قبران چ رہے گی فنا رہے گی اللہ تعالیٰ جل شانہ کلہ او کلہ ہی خطاب فرمائے گا رب پوچھے گا کون ہے آج بادشاہ نہ کوئی بادشاہ نہ کوئی اہم مین نہ کوئی ایم پی اے نہ کوئی ٹھیکیدار نہ کوئی وزیر کوئی شے سب ختم ہو جائے گی نا نہ کوئی فرشتہ حتیٰ کہ اسرافیل جس فرشتے نے پھونک مارنی ہے نا یوم ینفخ فی الصور جس دن آواز ماری جائے گی پھونک ماری او فرشتہ بھی ختم ہو جائے گا نہ کوئی جن انسان فرشتہ کوئی چیز نہیں ہے سب ختم اللہ کلہ ہوئے گا رب اس دن فرمائے گا کون ہے آج بادشاہ
اگو کوئی انسان چرند پرند کوئی جواب دینا والا نہیں ہوئے گا، پھر آپ ہی رب جواب دے گا۔ رب خود فرمائے گا کہ للہ الواحد القہار، کسے دی بادشاہی نہیں حشر والے میدان اندر، نہ کسے دی دنیا تے ہزاراں بادشاہ نے۔ حشر دا میدان جدوں لگنے اوے بیلیا انہاں وزیراں دی، چودھریاں دی، مولویاں دی، پیراں دی حشر والے دن خبر لینی۔ اللہ وحدہ لا شریک، اللہ فرمائے گا کون بادشاہ دھرتی تے نا لین والا کوئی نہیں ہونا، جواب دین والا کوئی نہیں ہونا۔ اللہ فرمائے گا للہ الواحد القہار، اج ایسے قہار واسطے بادشاہی ہے، اندی ہی بادشاہی ہے، اندہ ہی نظام ہے۔ پھر پتہ نہیں کنا عرصہ اساں ستے رانگے، قبرائیں چرانگے، جنہ چر اس مالک دی مرضی ہوئی اساں قبرائیں چرہنے۔ اس اللہ نے فرمانا کن اوہی فرشتہ ساریاں تو پہلا پیدا ہوئے گا جن دا نام اسرافیل ہے۔ اسے فرشتے نو اللہ نے فرمانا ہے ان پھر پھوک مار جویں پہلے ماری سی، اس پھوک دے ذریعے جویں دنیا ساری ختم ہوئی، دوبارہ بینسری دے اندر اللہ دا فرشتہ او بجل دے اندر ایک بجل منہ وچ پا کے کھڑا ہے، اللہ دے حکم دا انتظار کر رہے ہیں۔ چار فرشتے سردار نے پوری کائنات اندر، پہلا فرشتیاں دا سردار جبریل امین ہے، دوجا میکائیل ہے، تیسرا اسرافیل ہے، چوتھا عزرائیل ہے، سارے فرشتیاں دے سردار نے۔ انہاں وچ جبرائیل امین دی ڈیوٹی اے ساڈے دنیا تے پیغام رسانی کر دین، نبیاں کول وحی لے کے آوندے۔ میکائیل دی ذمہ داری ہر بندے تک رزق پہنچانا ہے۔ اسرافیل دی ذمہ داری ہے انہاں نے بینسری ایک بجل منہ وچ پائے، رب دے حکم دا انتظار کر رہے نے، کدوں حکم ہوئے، کدوں رب دا حکم ہوئے، انتظار ہوئے۔ اللہ حکم فرماوے کدوں اسی انتظار کر رہے ہیں، اللہ فرماوے اے فرشتیاں ان دے وچ پھوک مار، اللہ دا فرشتہ پھوک مارے گا، لاہور والے، منڈی فیض آباد والے، فیصل آباد والے، جتھے جتھے دنیا ہے سب سو جائے گی، کسے نو سا لین دی طاقت نہیں ہونی، اور واد اینی ڈرونی ہوئے گی، سب دی جان نکل جانی۔ اس دھرتی دے ہوتے کوئی انسان نہیں رہنا، چرند پرند کوئی نہیں رہنا۔ اللہ فرمائے گا اسے فرشتے نو پھر پھوک مار، اوہی فرشتہ پھوک مارے گا، سارے جہان دے لوگ حضرت آدم علیہ السلام تو لے کے آخری انسان تک ساری دنیا قبراں وچوں باہر آ جائے گی۔ اس ویلے سورج نیڑے آ جائے گا۔ وہ میرے مسلمان ویرا ذرا سوچ کون ہے؟ اللہ دے پیارے نبی فرمایا اس دن اس جہان دے اتے کسے نو سایہ نہیں لبنا، لوکاں سایہ لبنا پر لبنا نہیں، دوڑ دوڑ کے لوگ تلاش کرنگے۔ میرے آقا فرمایا کچھ ایسے بھی خوش نصیب ہونے نے جنہاں نو اس دن بھی سایہ لب جانا ہے۔ اللہ دے پیارے نبی فرمایا، حضرت ابو ہریرہ روایت کر رہے ہیں، عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یقول، اے فرماندے ہیں سرکار کولو سنے، ابو ہریرہ عرض کر دینے میں حضور کولو سنے ہمیں کی سنے میرے آقا فرمایا، سبعۃ یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ،
اللہ فرماندا ہے 7 بندے اس دہاڑے جدو اللہ دا آخری قیامت دا منظر قائم ہونے آخری وقت آ جانے او بیلیا ساری دنیا کٹھی ہونی آدم علیہ السلام دے امتی عیسیٰ علیہ السلام تک سارے نبیان دے امتی آخری نبی دی امت بھی شامل ہونی اس دہاڑی کسے بندے نو سایہ نہیں لبنا میرے آقا فرمایا پر 7 ایسے خوش نصیب ہونے نے جنہاں نو رب نے عرش دا سایہ دے چھڑنا او 7 ایسے خوش نصیب ہونے نے میرے آقا فرمایا او 7 لوگ کیڑے ہونے نے اگر جناب دی توجہ ہوئے میں پیش کر دینا اجازت ہوئے تے ذوق شوق نہ لاکھو نا سبحان اللہ وہ 7 لوگ کون ہونے نے جنہاں نو حشر والے دن اللہ نے عرش دا سایہ نصیب کرنا ہے مسلمان بھائیاں آپا زندہ وہاں تا خبر نہیں زندہ جو ہیں پتہ ادو لگے گا سیانے آندے نے بلے شاہ پتہ تد لگ سی جد چڑی پھسی ہاتھ بازاں جدو باز دے ہاتھ چڑی آویں پتہ ادو لگنے ادو چی کرے پرو چھڑ نہیں پتہ ادو لگنے سخیاں دا سلطان گل کر کے تیرا ذوق ہوئے دے سنا دیا اللہ دا ولیان دے جیم جون دے کی جانا سار مویا دی ایتا او جانے جو مردہ قبران دے وچ اننا پانی اتھے خرچ لڑے سی اے گھر دا ایک وچھوڑا یارا ماں بے بھائیاں اتے دوجا عذاب قبر دائے وہ نصیب او نام میرا کامل باہو او جڑا وچ حیاتی مردہ سخی سلطان بہو گل کیتی فرمایا ایویں ہونا ہے عذاب بھی ہونا ہے قبر دا ذکر بھی کیتے پر فرماندے نے انہاں دے نصیب بڑے چنگے نے جڑا حیاتی دے اندر اپنے آپ نو مار لے کی مطلب اپنی زمانے دیاں خواہشات نفسانی خواہشات نو ختم کر لے وہ اپنے رب دے خلاف چلن تو رک جاوے اللہ وعدہ اولا شریک مولا دا بندہ بن جائے وہ زمانے نال نہ چلے اللہ دے رسول نال چلدا رہے زمانے نال نہ چلدا آویں او آکھے جویں اللہ تے اوندا رسول آندا ہے میں اوویں چلاں گا جویں تیریاں اکھاں دے سامنے حاجی صاحب زندگی گزار گئے او مسلماناں او برادری تے ہوندی ہے ہزاراں رشتہ دار ہون گے پر انہاں وچ کو قسمت والا ہوے گا جڑا 5 وقت اذان پڑھے گا مقدرہ والا ہونا جنوں 5 وقت جماعت نال نصیب ہو جائے او کوئی قسمت والا بندہ ہونا ہے ہر پھول کے قسمت میں کہاں ناز عروسا کچھ پھول تو کھلتے ہیں قبروں کو سجانے کے لیے او مسلمان ویرا ہر بندے دی قسمت وچ دولت نہیں اے رب جندے تے فضل فرماوے انہوں دولت عطا فرما دے میرے آقا فرمایا اس دہاڑ جدوں سورج سوانے دیتے آ جائے گا کسے چیز دا سایہ نہیں ہونا ایک شہ دا سایہ ہونا کندہ اللہ دے عرش دا
रब दे अर्श दी छां होनी है। हर बंदे ने उस अर्श दी छां थले नहीं होना। वो 7 खुश नसीब ने उन्होंने इस रवायत विच ने और रवायतां विच 1-2 बंदियां दी अदली बदली भी हुई। मैं जिहड़ी रवायत पढ़ रहा बुखारी शरीफ तो जनाब मुस्लिम और बुखारी दी मुत्तफकुन अलैह रवायत है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उन्हां विचों पहला बंदा कौन है जिन्हों उस दिहाड़े अर्श दा साया लभना वे। पहला बंदा मेरे आका फरमाया कौन? अल इमामुल आदिल, अल इमामुल आदिल, अदल करने वाला बादशाह। हाय हाय पहला उस जिन्हों अल्लाह ने अर्श दा साया देने ओ केड़ा बंदा होना है? मेरे आका फरमाया जदों सूरज सवाने दे ते आने अफरा तफरी दा आलम होवेगा, नफसा नफसी दा आलम होएगा। हर बंदे नूं अपनी पई होनी। मां पुत्र नहीं सियाणेगी, बाप बेटे नूं नहीं सियाणेगा, रिश्तेदार रिश्तेदार नूं नहीं पहचानेगा, अपनी अपनी होवेगी। उत्थे मेरे आका फरमाया अल्लाह सोना अर्श दे साए थले कुछ ऐसे लोग होने ने जिन्हां नूं अर्श दा साया ता फरमाएगा। उन्हां विचों पहला बंदा कौन है? ओ ऐसा इमाम है, ऐसा बादशाह है जिहड़ा मेरे नबी दे कानून नूं अदल नाल चलांदा रहा होवेगा। अल्लाह ने जो कानून बनाया इस्लाम वाला इनू जिहड़ा अदल नाल चलाएगा उस इमाम नूं अर्श दा साया नसीब होना वे। ते जिहड़ा अल्लाह दे बनाए कानून दे खिलाफ कानून चलाए उनका हाल आपे तू समझ जावी। मेरे नबी पाक ने फरमाया पहला बंदा होवे। ओ बंदियां दे विच ते बड़ियां मिसालां ने। एक मिसाल अर्ज कर जावां। हजरत फारूक आजम दी शान ते सुभान अल्लाह। एक होर उमर होए ने जिन्हां नूं सानिए उमर आख्या जांदा है। उन्हां दी मिसाल पेश करन लगा वां। हजरत उमर बिन अब्दुल अजीज बादशाह सन। हुकूमत दे काम करदे करदे आन के थक गए, सौ गए। रात दा वक्त पुत्र ने जगाए। अबू उठदा नहीं, बेटा खैर की गल मैं थकिया यार, इन्हें हुकूमत दे काम करदे आया, मेहरबानी कर मैनू सौण दे, सुबह उठांगे। अब्बा जी सौण लगे हो तुहानू यकीन है मैं सुबह उठ के फिर हुकूमत दे काम करांगा। जे रात दी तुहानू मौत आ गई सुबह तुहाडा की बनेगा? उठो उठो, जिन्हां लोकां ने मेरे नबी दी उम्मत नू दाल आए उन्हां नाल निबड़ो, उन्हां नाल हिसाब करो। ओ हजरत उमर बिन अब्दुल अजीज जिन्हां ने अपनी जिंदगी दे अंदर 2 बच्चे ने शहजादे ने, उन्हां आख्या अम्मा जी रोजे ने ईद आ गई। वेख तू बादशाह कदों वेखे ने इस्लाम आले, तू बगियाड़ वेखे नहीं मुसलमानां दे बादशाह किवें दे हुंदे ने जिन्हां अदल कायम कीता है। हजरत उमर बिन अब्दुल अजीज दे दौर विच अदल और इंसाफ दा ए आलम सी। बकरियां ते बगियाड़ कट्ठे चरदे सन। बगियाड़ बकरी खान दी जुर्रत नहीं सी करदा। जरा इन्नी हौली उच्ची आखना सुभान अल्लाह। बगियाड़ बकरी खान दी जुर्रत नहीं सी करदा। एक दिन एक आजड़ी दी बकरी बगियाड़ ने चुक लई। ओ अड़ियाली बां इत्थे रख के रोन लग पिया। नाल वाला पुछदा खैर ही की बने? आंदा अज मेरी बकरी बगियाड़ चुक ली, लगदा उमर बिन अब्दुल अजीज दुनिया तो पर्दा फरमा गए ने। जिन्ना चिर इस धरती ते उमर बिन अब्दुल अजीज दा कदम रहा है बगियाड़ बकरियां दे नाल चरदे सन, खान दी जरूरत नहीं सन रखते। इन्ना इंसाफ अपना की हाल है? बच्चियां ने फरमाइश की अम्मा जी अबू जी नू आखो ना ईद आ गई, लोकां दे बच्चियां नवे कपड़े पाने ने, असां भी कोई कपड़े ले लईए। आप गए, आप खलीफा वक़्त नहीं, आपने जड़ा मैं माल दे उत्ते अफसर बनाया सी ओनू जाके पुछते ने बेलिया यार इंज कर मैनू 1 महीने दे उधार ते अगले महीने दी तनखा दे विच
مینوں محکمہ مال وچوں پیسے دیتے جان، میں اپنے بچیاں دے کپڑے بنانے نے۔ او کہندا حضور تسی مینوں لکھ کے دے دیو بھی اگلے مہینے تک تسی زندہ رہو گے، میں تانوں ادھار دے دینا۔ آپ نے فرمایا میں تے لکھ کے نہیں دے سکتا، مینوں پتہ نہیں۔ فرمایا پھر میں بھی خزانے وچوں تانوں ادھار نہیں دے سکتا۔ بادشاہ نبی دے دین دا اینا محتاج ہے، محکمہ مال دے اتے علی کے نیب بھی آپ رکھے، اجازت بھی آپ پہ لیندے نے۔ گھر آئے، گھر والے پوچھتے نے خیر ہے؟ اللہ دے بندے پریشان ہو۔ فرمایا پترو ایویں عید کر لیا جے، پرانے کپڑیاں نال عید کریا جے، میں گارنٹی نہیں دے سکتا، میں ادھار تنخواہ اگلے مہینے دی لے کے تانوں کپڑے نہیں دے سکتا۔ ایویں دے بادشاہ واسطے حکم ہے۔ اوہ جناب تیری آنکھاں دے سامنے بادشاہی نظام ہے۔ میرے آقا فرمایا جڑا عدل کرنے والا بادشاہ ہوئے گا، حشر والے دن انہوں عرش دا سایہ لبنے، دنیا بھج بھی ہوئے گی، عدل کرنے والا بادشاہ چس نال سایہ تھلے بیٹھا ہونے۔ آئے ہائے ہائے کیا بات ہے۔ میرے آقا فرمایا دوسرا بندہ کیڑے؟ توجہ ہے، سونے نبی فرمانے وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ عَزَّ وَجَلَّ، او نوجوان دوسرا او نوجوان جڑا اپنی جوانی عبادت دے نشے وچ گزار چھوڑے۔ اللہ اکبر جل شاہ۔ او نوجوان جیڑا اپنی جوانی عبادت دے نشے وچ انہوں نشہ ہی چڑھیا ہوئے عبادت دا۔ کسے نو نشہ کھاندا ہے، کسے نو کھاندا ہے۔ اگر حشر والے دن چس لینا چاہنے، حشر والے دن عزتاں لینا چاہنے، حشر دے میدان اندر اپنے آپ نو سرخرو رکھنا چاہنے، بیلیا عبادت پکڑی اللہ وعدہ اولا شریک مولا دی بارگاہ چ کدی چھڈی نا۔ اے نہ ہوے رمضان آوے تے آکھے جی میں عبادت کرنا، رمضان دے مہینے چ مسلماناں دی مسجد دیاں 2 صفاں ہو جان، رمضان لنگ جائے تے 10 بندے نہ ہون۔ جیڑا یہ آنکھے کہ رمضان اچ میرے تے نماز ضروری ہے، اگے پیچھے کوئی نہیں، او جا بیلیا اپنے عقیدہ درست کرا، اپنا عقیدہ سدھا کرا، تیرا تے عقیدہ ہی درست نہیں۔ مسلمان دے ہوتے 5 وقت نماز فرض ہے، پاویں رمضان ہوئے پاویں غیر رمضان ہوئے۔ ذرا اے میں کہ رمضان اچ 70 درجے ثواب ود جاندے، اے تے شان ہے۔ مطلب وہ آندا ہے بندہ سمجھدا ہے کہ رمضان وچ 70 درجے ثواب لے لویے، باقی جناب گھٹ جاگا تے پھر خیر ہے، اودوں تے ثواب بھی گھٹ جانا ہے۔ آپاں ایتھے ایک بندہ پہ آکھے رمضان شریف دا آخری جمعہ ہونا ہے نا، آپاں پڑھاں گے 2 رکعت نفل، انہوں آندے نے قضا عمری، تے اپنی ساری عمر دیاں قضائیاں معاف۔ میں کبھی بڑا سونا ڈسکاؤنٹ کڈیا یار، سانوں بھی دس دیو ایویں دا، تو ایک بندے دا دینا ہوئے 10 لاکھ روپیہ تے تو جناب انہوں دے دے میں 2 روپیے، تو یار ٹھیک ہے یار اللہ 2 روپیے لے چال موجاں کر۔ یہ تیرا دنیا دار بندہ نہیں ہے میں کر سکتا، تے رب نے تیرے تے فرض رکھے نے، حالانکہ قرضہ جڑا نا قرضہ او بھین پر ادا کرے نا پچھلے تے ادا تو تے ہو جاندا اودے وارث، نماز اونوں ہی پڑھنی پینی، نماز پیسے نال بھی معاف نہیں ہوندی۔ نماز ایک ایسی عبادت ہے پیسہ دیتیاں بھی معافی نہیں ملنی، بھی جنہیں چھڑ دیتی انہوں پڑھنی پینی اپنی انہوں۔ میرے بھائی بات یاد رکھ لینا، اللہ اکبر جل شانہ۔ میرے آقا فرمایا کوشش کرو دوستو اپنی جوانی کتھے لانی ہے؟ ساڑی جوانی آندہ منڈیا پاف واہ چونکے کھلو، کدی ادھر ہوئے کدی ادھر ہوئے، سارا دن تیرے جناب علی دنیا دا نظام انج ہوئے، اپنی مرضی نال جی، تینوں کسے نال کی میں کیا بھولیا، جدو اپنی مرضی نال جیویں گا پھر اگلے جان اوکھا ہوئیں گا۔
اوے زندگی تے سبق پالو ایویں دیاں محفلاں قسمت نال لبدیاں نے تے ایویں دے بندے دی یاد تازہ کرنا واسطے بیٹھے ہاں حاجی صاحب دی جے محفل تانوں نصیب ہوئی تو مقصد یہ نہ سمجھا جے کہ یار انہاں دی زندگی دا تے مطالعہ کرو کیویں زندگی گزارتے رہ گئے وقت تھوڑے میں گزارش کرانگا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دوسرا بندہ ہوئے جڑا اپنی جوانی بولو تو صحیح تو انہوں بھی یاد ہو جائے کوئی ایک حدیث ہی یاد ہو جائے چلو گھر تک یاد ہے پہلا بندہ کون ہے جنہوں اللہ نے عرش دا سایہ دینا ہے عدل کرنے والا بادشاہ دوسرا بندہ ہو جڑا اپنی جوانی عبادت دے نشے وچ گزار چھڑے انہوں نشہ عبادت دا ہوئے آئے ہے کیا بات ہے تیسرا ہو نوجوان اللہ سونے نے نبی فرمایا سونے پیارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ او بندہ جندہ دل مسیت نال اٹکیا رہے مسیت نال اٹکیا رہے او زور پڑی سوتا کہ کیڑا ویلا ہوئے چھتی مسیتے جاواں چھتی جاواں یار دیگر پڑیے تے دیگر ایتھے آوے تے تھو جان تے دل نہ کرے مسیتے آ جاوے تے دل نہ کرے باہر جان تے او بھولیا ہن فیصلہ کر میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں کہ عرش دا سایہ انہوں لب جانے جندہ دل مسیتے اٹکے ہی رہے جے ایتھے ہی رہ جاوے دل مسیت نال رہ جاوے تے اے دس یار جڑا بندہ سرگی والے آن کے آدھا اٹھو اے لوگو نماز دا ٹائم ہو گیا جے محلے والے اٹھ جاؤ اینو کیڑی پریشانی ہے یار مسیت نال دل لگے جڑے بندے دا پراوا خوش نصیب وہ بندہ ہی ہے جن دے ختم دے آگے ہو سکتا ہے ایسے نیک بندے دے صدقے ساڑھی بخشش ہو جائے اور بیلیا بندہ اذان پڑھے نماز پڑھے تو سانوا مسجد نال دل لگیا رہے تیسرا بندہ چوتھا بندہ کون ہے اللہ دے پیارے نبی فرما دینے او دو بندے وَرَجُلَانِ تَحَابًا فِي اللَّهِ اجتمع عَلَى ذَلِكَ وَتَفَرَّقَ عَلَيْهِ جڑے دو بندے آپس وچ دوستی کرن تے رب دی وجہ تو آپس وچ ناراض ہون تے رب دی وجہ تو اگر کسے نال یاری ہوئے آکھے میں اندے نال پیار کرنا میں فلاں بندے نال پیار کرنا کاندے وجہ تو پیاری آندہ یار اندے کلو موٹر سائیکل لینی ہوندی اندے نال کاندے وجہ تو پیاری اندے کلو کدی ٹریکٹر دارا منگنا پہ جاندے کدی اندے کلو تھوڑے بالے پیسے دارے لینے پہ جاندے نہیں اے میری ضرورت ہے تاں اندے نال پیار ہے کوئی آکھے گا یار اوے انہاں دے میرے جناب لیک سلیک دعا سلام بڑی دیر تو چل دی آ رہی اج کل تے بغیر دی انتہا ہوگی قسم خدا دی وہ جنی سونی عورت ہوئے اندے یار بن جاندے نہیں وہ دعا کروا دولا شریک مولا سونا بیبیاں نو حیالیاں بناوے تے مردہ نو غیرت آلہ رکھے پھر ویکھ جڑا یار بنے گا وہ دین دی وجہ تو بنے گا رب رسول دی وجہ تو بنے گا اج یاریاں دنیا داری دی وجہ تو ہیں میرے آقا فرمایا او دو یار جڑے آپس وچ پیار کرن وجہ رب ہووے آپس وچ نفرت کرن تے وجہ رب ہووے کی مطلب اللہ نے جو دین دیتا ہے اللہ دا حکم آکھے تو اللہ دا حکم نہیں مندا میں تیرے نال پیار نہیں کردا اے تو اللہ دا حکم مننا ہے میں تیرے نال تاں پیار کرنا رب دا حکم مننا ہے او دو بندے پیار بھی رب رسول دی وجہ تو ہوئے اونا دی نفرت بھی رب رسول دی وجہ تو ہوئے پتا چلیا بھئی اج ساڑیاں پھیڑیاں تو لڑائیاں ٹوکیاں تو اج جی میرا پانی روڑ رہے لڑائیاں ہو گیا بندے قتل ہو گئے اج ساڑیاں لڑائیاں رب دی وجہ تو نہیں رہ گئیاں تاں تے سانو پتا نہیں چلتا ساڑا رب اللہ وحدہ لا شریک مولا سونے دی معرفت نہیں رہ گئی پہچان نہیں رہ گئی اگر پیار رب دی وجہ تو ہندا ساڑے ذہن چونا سی اے بندہ کون ہے پھر چاچیاں بابیاں دے منڈے بھیڑنے نہیں سان انہاں خراب نہیں سی ہونا انہاں نے آکھنا سی یار ساری برادری ایک کے تو کدھر چلے ہیں پہلے میں حیران پہلے برادری بھی جو نا آج تو کو 70-80 سال پہلا ایک بچہ گھر چوں بے نمازی ہوندا سی نا نماز چھڑ دیندا سی
وہ سارے آخنا ہوئے اور تینوں بنیا کیا ہے انہیں کو عذر بہانے پیش کرنے تا ان دی جان چھٹنی نہیں تے سارے گھر والے انہوں لامے دینے مینے مار مار کے نا انہیں آخنا یار شرم آتی ہے نماز ہی پڑھ لے جن نے نماز چھڈ دینی ماں نے آخنا میں روٹی نہیں دینی تے پیو نے آخنا تیرے نال بولنا ہی نہیں تے سرکار ہون آپا کتھے پہنچ گئے ہون جڑا نماز پڑھن لگ پوے نا انہوں گھر والے آندے نے تینوں خیر ہے تو کدھر ٹر پیا سارا گھر جو ایویں دا تے تو وچوں کدھر نکل پیا انہوں پتہ لگ گیا بھی یہ منڈا سانوں خراب کرے گا میں حیران ہو گیا بھئی یار اے جائے گا ہون ساڈے ہتھوں اے کل نوں سانوں بھی ڈکے گا آکھے گا نماز پڑھو تسی بھی خدا دا خوف کرو تاں کر کے بیلیو بزرگاں نے ایک کھان دیتا ہے پہلے وہ بگڑدا سی ایک تے سمجھاندا سی انہوں ویڑا ہون بگڑ گیا ہے ویڑا سمجھاوے ہون کیڑا سرکار سارا ویڑا ہی بگڑیا پہ پہلے تے ایک ہوندا سی کدی وقت سی قسم خدا دی کہ باپ دے سامنے بیٹیاں اچھی ساہ نہیں سن لیندیاں پتر بھی ہوئے باغی ہوئے بھائی ادھر چپ کر اکھ نیویں کر ہن باپ گل کرے منڈا پمپ جی گیم تے پھسیا پہ تے او ابا دا کوئی میری بھی سنو آندا کھلو جائے ابا تو کی وقت پایا میں کہ سرکار کاش کے انہوں کو سونے نبی دی تعلیم دیتی ہوندی بولتے صحیح نہ خیر ہوئے انہوں کو حضور دے دین دا سبق پڑھایا ہوندا تے اج اے تے نہ آندا ابا کھلو جا اے آندا بسم اللہ ابو جی حکم کرو ادھی رات ہوئے دن ہوئے رات دے 12 بجے ہون باپ آواز مارے پتر دی کی ضرورت نہ جاوے جب پتر اگو آکڑیا کھلوتا ہے تو سمجھ لیں بھی باپ دا قصور ہے تعلیم جی رسول تو دور کر دیتا ہے بولتے صحیح نہ رسول اللہ دے بندیا او حضور دے غلامہ بات دینے چ رکھنا ادھر بھی میرے آقا علیہ السلام نے فرمایا او بندے دو جڑے پیار کرن اللہ دی وجہ تو نفرت کرن رب دی وجہ تو آپ فرماندے نے پنجواں بندہ ہوئے ورجل دعته امرأة ذات منصب وجمال فقال انی اخاف اللہ میرے آقا فرمانے نے پنجواں بندہ ہوئے ورجل او بندہ دعت ہو جنوں دعوت ملے امرات عورت دی طرفوں ذات منصب اچھی برادری والی و جمال اچھے حسن والی اچھے حسن تے برادری والی عورت اس بندے نو دعوت دے وے برائی دی آ برائی کر اللہ دے نبی فرمایا حشر دا سایہ اس بندے نو لبنے برادری بھی عورت دی اچھی ہوئے حسن دے جمال بھی ہوئے او بندے نو دعوت دے وے برائی دی او بندہ اگو کہہ دے کی انی اخاف اللہ او بی بی برائی دی دعوت دے وے او بندہ آکھے انی اخاف اللہ میں اپنے رب تو ڈرنا وا او بی بی حسن والی بھی ہوئے اچھی برادری والی بھی ہوئے ذات و منصب و جمال فقال انی اخاف اللہ بخاری مسلم دی روایتی میرے آقا فرمایا او بندے نو عورت برائی والے بلان دیئے او آکھے میں اپنے رب تو ڈرنا وانا نا تیرا ذوق ہوئے تے ایک فاروق اعظم دے دور دے نوجوان دی گل رکھنا چاہنا بول سبحان اللہ حضرت فاروق اعظم ادھی دنیا دے بادشاہ اس روایت نو امام جلال الدین سیوطی میں جتوں پڑھی امام جلال الدین سیوطی رحمہ اللہ تعالی آپ شرح الصدور بے شرح حال الموتى والقبور شریف دے اندر بیان فرمان دیں امام جلال الدین سیوطی کون ہے جنہوں جاگ دیا میرے آقا دی 70 تو 72 مرتبہ دیدار نصیب ہویا ہے او
اس بندے نے روایت لکھی میرے آقا دی او نوجوان دے ذکر کیتا ہے اپنی کتاب دے اندر صحابی رسول حضرت فاروق اعظم خلیفہ ثانی میرے پاک نبی دی امت دا پہرے دار ہے حضور دی امت دا رکھوالا حضرت فاروق اعظم سرکار آپ ایک دن مسجد دے دروازے اگے کھڑے ہو گئے مسجد نبوی شریف دے ایک بندہ آکھدا سونیا خیر کیویں کھڑے ہو خیر ایتھے کھڑے ہون دی وجہ کی آپ نے فرمایا میں انتظار کر رہا ہاں کیڑے بندے دا او اندر جیڑا منڈا نماز پیا پڑھ دے جوان جیڑا نماز پڑھ رہے ہیں میں اون دا انتظار کر رہا ہوں سونے اون دے نال کی کم ہے فرمایا اس نوجوان دی زیارت کرنی ہے اس نوجوان دی زیارت واسطے کھڑا کون ادھی دنیا دا بادشاہ جنہ دے بارے میرے آقا فرمایا اگر میرے بعد نبی ہونا ہوندا تے میرے عمر نے ہونا سی او حضرت فاروق اعظم سرکار آکھدے نے میں انتظار پیا کرنا نوجوان باہر ہونا آپ نے ان دا دیدار کر کے چلے جانا سونے وجہ کی آپ نے فرمایا اے اللہ دا خوف رکھ دے اے نوجوان رب دا خوف رکھ ہے اللہ تو ڈر دے رب دا خوف رکھن والا ہے میں تاں دی دید واسطے کھڑا ہوں ایک دن ہویا فجر دی نماز پڑھی حضرت فاروق اعظم نے ویکھیا تے او نوجوان نہیں آیا آپ نے پوچھا بیلیو جڑے منڈے دی او جڑے جوان دی میں دید کردا تھا جڑا رب دا خوف رکھدا سی او نوجوان مسجد وچ نہیں آیا وجہ کی یہ پتہ کرایا گھروں جا کے پوچھیا دے باپ نو ملے نے باپ آکھدا ہے میں کی دساں میرا بیٹا آج رات نماز پڑھن واسطے جا رہا سی رستے دے اندر میرے بیٹے نو ایک فحاشہ عورت سی حسن جمال والی سی او میرے بیٹے تے عاشق ہوگی اس عورت نے میرے بیٹے دا رستہ روکے ہمیں توجہ کریے نوجوان آئے اینا عوارتا اور عوارہ عورتہ پچھے اپنی جوانی برباد کرنے والے اوے عرش دا سایہ نہیں لبنا حشر دے میدان دے اندر بڑا پچھتاویں گا حال وقتی یاد کر او ویلا لنگیا ہاتھ نہیں آنا حضرت فاروق اعظم نو آن کے بندان دے سونیا میں باپ نو پوچھیا نہ دسیا میں یہی نوجوانی فحاشہ عورت نے راہ روکیا وے جدو راہ روکے عورت نے آکھے آ میرے نال برائی کر نوجوان دے دل چ خیال آیا وے عورت دا فوراً جڑا رب دا خوف دل چ رکھدا سی آکھدا اوئے کی کر بیٹھے خیال کیوں آیا ہے اسے نوجوان نے رب دا خوف انج آئے بھی عورت اللہ ارادہ کیوں بنے ہوئے فوراً خوف تاری نہ ہویا گش کھادا زمین تے ڈگے بے ہوش ہو گیا بے ہوش ہویا وے اس عورت نے اپنی نکرانی دی مدد نال چکیا جوان نو ان دے دروازے تے باہر رکھ کے واپس آ گئیاں نہیں نوجوان دا باپ انتظار کردیاں گھروں باہر نکلے میرا بیٹا نماز پڑھن گیا آیا نہیں ہائے ہائے اوے ایویں دے باپ دعا کر شالا پیو ایویں دا خوش نصیب لب جائے او جیڑا پتر دا میرا پتر نماز پڑھن گیا آیا نہیں ایویں دا پیو نہ ہوئے جڑا کہ میرا پتر فلمہ پڑھان گیا ہے حالے نہیں آیا کسے نو دال آن گیا ہے حالے نہیں آیا دعا کر شالا ایویں دا پیو ہووی تے انہوں سمجھا لائے ایتھے دنیا تے خوف کر لائے آکھے میرا پتر فلم ویکھن گیا حالے واپس نہیں آیا میلے تے گیا حالے واپس نہیں آیا نا شالا ایویں دا باپ بھی نہ ہوئے تے ایویں دا بیٹا بھی نہ ہوئے جڑا
میلیاں ٹھیلیاں نو پسند کردہ رہ جاویں نوجوان نو جدو باپ باہر نکلے ویکھیا بیٹا بے ہوش ہے باپ نے جلدی نال باپ دی پدری محبت جو ہے سی اپنے پتر دا سر جھولی وچ رکھے گھٹا صاف کر کے آندا ہے او میرے بچیا چیخ نال درد نال جدو باپ دی آواز نکلیے ویکھ ذرا باپ دے رونگٹے کھڑے ہو گئے ایک کس حالت بیٹے نو پایا پھر چڑھ دی جوانی پتر نو ویکھیا بیٹے نے اکھاں کھولیاں نے آندا کتھے آ باپ دی جھولی وچ پیا اے او پترا خیری بنیا کی آندا ابا اے ساری گل چھڈی تیرے پتر نے اج تیری چٹی چادر تے داغ لگن دتا نہیں تیری چادر تے جاری رہے گا او تیری چادر تے ابا بیٹا بیٹے نو پوچھ دے باپ پترا کی بنی آندا ابو جی میں تیری چٹی چادر تے آج داغ نہیں ہوں لگن دیتا اوہ پتر ایویں دا ہووے جیڑا باپ دیاں شرما رکھ لے متا کو آکھے وہ زنا کرے بدکاری کرے تے شراب پی جائے آکھنے کندہ جمعیاں میں او کندہ ہیں باپ نو میں گالاں کڑھاویں تے اپنے آپ نو میں گالاں کڑھاویں اوہ چلے پتر تے ایویں دا ہونا چاہی دے عورت برائی والے بلائے آکھے نا میں نو رب تو خوف ہوندہ ہے ادھر میں ان اوہی بندہ کیتا کی آندہ پترا میں نو گل سنا تیر نال بنیا کی باپ نو گل سنان لگ دا بیٹا گل سنان دیاں جدو اس مقام تے پہنچے آندہ ابا میرا ایک پیر پٹیچن لگا سی عورت والے فوراً رب دا خوف آگئے میں چیخ ماری اینی گل تے پہنچے آوے بیٹے نے باپ دی گود وچ چیخ ماری جان مولا دے سپرد کر چھوڑی پیو دی چولی وچ جان نکل گئی باپ نے راتوں رات ہمسایاں نو دسے آنڈیاں گوانڈیاں نو یار میرا پتر فوت ہو گیا آؤ نہ اوندا جنازہ پڑھ لوی اوندا جنازہ پڑھے راتوں رات دفن کر دیتا گیا فاروق اعظم نو بندہ آن کے دستے سونے اوندے نال تے ایویں دا واقعہ پیش آیا راتی آپ فرما دے نے آؤ پھر چلیے ہوندے باپ کول حضرت فاروق اعظم ادھی دنیا دے بادشاہ اس جوان دے باپ کول چلے گئے آندے نے تیرا پتر رب تو بڑا ڈردا سی اللہ دا خوف رکھن والا سی ادھر میرے آقا فرمایا حشر دا سایہ انہوں لب جانے جنوں عورت حسن جمال والی تے اچھی برادری والی برائی والے بلاوے او آکھے انی اخاف اللہ میں اپنے رب دا خوف رکھنا وا او سجنا اج رب دا خوف دلاں وچوں کیوں نکل گئے سانو حشر دا خوف نہیں سانو مرن دا ڈر نہیں سانو قبر دا پتہ نہیں ایتھے دے قبر دے اندر نشئی بیٹھے ہو او نشئی وی سگٹاں لائی کھلوتا ہے ہو گیا میں پریشان ہے یار کاش کے نو قبراتے پہنچ کے بھی اب قبر یاد نہیں کیوں بھلے آویں اس زمانے نو نوجوان دے باپ نو آپ فرمان دے نے بیاف بیلیا میں نو اپنے پتر دی قبر تے وخا میں تیرے پتر نال کوئی گل کرنی آئے ہائے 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 میں نو اپنے پتر دی قبر تے لے چل اے کون کہہ رہے ہیں صحابی رسول حضرت فاروق اعظم جیڑے بندے کہندے آ بھی قبراں تے جانا نہیں چاہیے میں آکھنا یار کاش کے تینوں عقل آ جاوے کسے صحابی دے مر جاوے کسے بولتے سی سبحان اللہ حضرت فاروق اعظم اوندا باپ نال ہے اس بچے دا آپ نال تے نال ساتھی بھی نے آؤ بھی چلیے قبر تے پہنچ اور سنیت تینوں مبارک ہوئے تینوں تیرا مذہب کسے آنٹو چانٹو مولوی دا نہیں ہاں تیرا مذہب کو رائے تیرا آیا ہاں نا ابن عبدالوہاب نجدی کو لو آیا ہے تیرا مذہب لو آیا نا دے لال کو لو آیا ہے
ہاں حضرت فاروق اعظم دا مذہب جو ہے حضور دی بارگاہ چ بیٹھے نے تے پھر سمجھ مذہب حضور فرماندے نے اقتدوا بالذین من بعد ابی بکر و عمر، میرے صحابہ میرے جان تو بعد جویں میرا ابو بکر جویں آکھن اوویں کریا جے مذہب ہویا نا پتہ چلیا مذہب پکا سی آپ جان دے سن کہ نہ میرا ابو بکر غلطی کر سکتا ہے تے نہ عمر غلطی کر سکتا ہے نہ سدھے ہی رہنا ہے الحمدللہ صحبت حضور دے دس حضور دے ہر صحابی سدھے سن صرف اے شان تے فضیلت اے شان حضرت فاروق اعظم سرکار وقت پورا ہو گیا تہاڈا اگر اجازت دیو تے گل پوری کراں تھوڑی ٹھلی سبحان اللہ دس دی مولوی بس کر او بیلیو نوجوانوں اگلوں مارا حضرت فاروق اعظم نوجوان دی قبر تے کھلو کے گل کیتی سی اوہی گل اس آیت وچ لکھی ہے آپ نے پوچھیا نوجوان مینوں ایک گل دا جواب دے کی آپ نے ایت قرآن والی پڑھی سی کیڑی آپ پڑھدے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ آپ نے فرمایا او نوجوان رب نے قرآن چ وعدہ کیتا ہے جڑا میرا خوف رکھے گا میرے کولوں جڑا ڈرے گا اونوں میں دو جھوڑا دیاں گا او نوجوان مینوں دس دے سی جڑا رب نے ڈرن والیاں نال وعدہ کیتا ہے او تیرے نال پورا ہویا ہے کہ نہیں تیرے نال وعدہ پورا ہو گیا ہے کہ نہیں نوجوان آواز دیندا ہے امیر المومنین رب نے وعدہ پورا کر چھڑے انہیں مینوں دوویں جنتاں فرمائیاں نے دوویں جنتاں دتیاں نے وعدہ پورا آیا پتہ چلیا سنیا تیرے مذہب تو صدقے جاواں ایک ایک گل تے مذہب پختہ ہے ساڈا الحمدللہ اے میت جڑا قبر وچ پیا ہوے اون دے نال گل کرنی وی نبی دے یاراں دا طریقہ ہے اون دا جواب دینا وی طریقہ حضور دے یاراں تو پوچھ لے پتہ چلیا سنی ایویں نہیں جا کے آندے اللہ ساڈا ثواب فلانے نو پہنچا دے ایک بندہ میرے کو آندا جی کتھوں آندا کھا تسی جاندے جی انہاں نوں کتھوں اپڑ جاندا ہے چول تسی کھا جاندے فروٹ تسی کھا جاندے مولوی زارا فروٹ تے تسی مولوی کھا جاندے جی ثواب کیویں انہوں اپڑدا ہے میں کہا یار ایک گل دا جواب دے ہے کی میں کہ حضور دے ایک صحابی ہوئے نے او کدھر گئے سن تجارت دے سلسلے چ باہر انہاں دی پچھوں ماں فوت ہو گئی او آئے تے اوندیاں نوں ماں دفن ہو گئی جنازہ ہو گیا سب کچھ ہو گیا وہ آدھے نے یا رسول اللہ میں اپنی اماں نوں تے راضی نہیں کر سکیا مینوں کو مشورہ عنایت فرماؤ میں کو کیڑا کام کراں میری ماں راضی ہو جائے سرکار نے فرمایا بھی تو انج کر بھی پانی دا کو کھو کھٹا دے انہیں پانی دا کھو کھٹا دیتا اپنی ماں واسطے وقف کر دے وقف ہو گیا اتے لکھ دیتا گیا حاضہ لأم سعد یہ کنواں سعد کی ماں کے لیے اچھا جی وقف ہو گیا جی اور میں آکھیا ذرا توجہ کری ہے کہ میں آکھیا تو رائی بھی پانی پیندے سن امیر بھی پیندے سن تے گھوڑے بھی پیندے سن تے گاواں بھی پیندیاں سن تے ہر نظام جو جانور بکریاں اونٹ سب پانی پہ پیندے سن تے بندے بھی پیندے سن تے لنگ دے ٹپ دے امیر تے غریب سارے پیندے سن چلیا تے سرکار نے فرمایا جنہ چر پانی چلدا رہے گا تیری ماں تیرے تے خوش ہوندی رہ جائے گی بولتے صحیح میں آگیا صحابی رسول پانی منڈے تے پانی پی جان دنیا دار صحابی تے دنیا والے لوگ لنگ دے ٹپ دے آن جان والے او پانی پین تے ثواب جاندا پے تے ایسا فروٹ ونڈ دئیے تے ایندا ثواب نہیں اپڑنا اوتھے پانی دا پیا جاندا ہے ایتھے ساڈے چوڑاں دا نہیں جان دینے خیر کدھر تیرے ٹڈ تے نہیں پیڑ بھی سانوں بھی کھانے چاہیے نے تیرے نصیبہ چ رب رکھے ہی نہیں بول خیر ہوئے سبحان اللہ رب سونے نے اللہ دی مہربانی نال حضور غوث پاک دے غلاماں نوں دتے تیرے نصیبہ چ نہیں تے اپنے وڈے نوں رو سانوں کی آنا بولتے سی سبحان اللہ
آویک مسلمان ویرا ایسا نوجوان ہے جوانی اپنی عبادت دے نشے وچ گزاری ہے. ایسی عورت آواز دے وے آکھے نا میں بندے گنا دیواں تاکہ تینوں یاد ہو جاوے. بول خیر ہوئے. پہلا بندہ او حاکم بادشاہ عدل کرنے والا اللہ دے عرش دے سائے تھلے ہونے. دوسرا او نوجوان جڑا اپنی جوانی عبادت دے نشے وچ گزار دے. تیسرا او بندہ جندا دل مسجد نال لگیا رہے. چوتھے او دو بندے جڑے آپس وچ پیار کرن تے اللہ دی وجہ تو آپس وچ ناراض ہون تے اللہ دی وجہ تو. پنجواں او بندہ ہے جنوں عورت حسن جمال والی دعوت دے برائی کرن دی. او آکھے انی اخاف اللہ میں اپنے رب دا خوف رکھنا. عیون الحقایات دے اندر ایک بات میں پڑھی سی. ایک عورت نو ایک بندے نے خرید لیا رات. عورت مجبور ہو گئی. بندہ کری آخدہ ہے سارے گھر دے دروازے بند کر. انہیں دروازے سارے بند کیتے. رات خریدی سی زنا دا ارادہ بنائے. او بندہ دا سارے دروازے بند کر رہی. آندھی یہ سارے بند کر رہی ہیں پر ایک نہیں کیتا. او کہندا او کیوں نہیں کیتا کی وجہ. آندھی یہ اس دروازہ بند کرن دی میرے کل طاقت نہیں. میں تیرے گھر دے دروازے بند کر دیتے نے پر وہ ایک ایسا دروازہ ہے جیڑا میرے رب تے میرے درمیان ہے. میں انہوں بند نہیں کر سکتی. میرا رب ویکھ رہا ہے. او مرد نے آکھیا اللہ مینوں معاف کری. اے عورت ہو کے نہ رب تو بے ڈر دیے. میں مرد ہو کے بدکار سچی توبہ نصیب ہو. ایسی بات عرض کی تھی. فرمایا عورت بلاوے برائی والے آکھے نہیں جان. اے پنجواں بندہ ہے. چھواں بندہ ہوئی وَرَجُلٌ نا چھواں بندہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَرَجُلٌ تَصَدَّقَ جیڑا صدقہ کرے فَأَخْفَاهَا لکا کے چھپا کے کی کرے صدقہ لکا کے کرے. حتیٰ اتھوں تک لا تعلم نہ پتا لگے شمالہ اوندے کھبے ہاتھ نو ما تنفق یمینہ اوندے سجے ہاتھ نے کی دیتا ہے. انج لکا کے صدقہ کرے. چھواں بندہ اے وے جنوں اللہ نے عرش دا سایہ دے چھڑنے. انج لکا کے کر دے. سجے نو ہن مطلب اے نہیں کہ سجے ہاتھ نال کوئی چیز دیتی کھبے نو پتہ نہیں. انہوں تے پتہ ہے مطلب اے ایویں نہ پھڑا ماردا رہ جائے. میں اج او دتا ہی میں او دتا ہی میں آ صدقہ کیتا ہی. کوئی صدقہ کرے تے پھڑنا ماری اوندی بارگاہ قبولیت دی دعا کر لئی. رب قبول چکرے. ستواں بندہ وے میرے اللہ دے پیارے نبی فرمایا ستواں شخص ہوئے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ. او بندہ جڑا اللہ دے ذکر انج مشغول ہو جائے اوندیاں اکھاں روندیاں رہ جان. اکھاں وچوں آنسو جاری رہن. رب نو انج یاد کرے. اللہ دی انج یاد کرے. اللہ دی یاد کرنی ہے تے بندہ کلا بیٹھا ہوئے پھر پتہ لگ دے. نہیں تے رات نو کدی کلیاں بیٹھ کے ویکھی اپنی رجسٹری کھول کے ویکھی اپنی زندگی دی کتاب کھولی. میں جدوں دا پیدا ہویا ایک بندہ آندا ہے پرانیاں گلاں بھول جاندیاں نے. میں کہ کملا ہے جھوٹ بول رہا میں. اینوں نکیاں نکیاں گلاں چھوٹیاں ہوندیاں دی حالی یاد نہیں آندا. او بچپن چ اسی فلانے موڑ تے رہندے ساں. اے فلانا کام اینو ہر جائے اپنا کمپیوٹر گھماوے گا. اینو نکیاں نکیاں گلاں یاد آ جان گیاں. کدی کلیاں بیٹھ کے اپنی گلاں یاد کریں. یاد دے کری میں کندے نال زیادتی کیتی کندے نال اچھا برتاؤ کیتا ہے. میں زندگی دے اندر کی کیتا ہے. مرن تو پہلا معافی مانگ لئی. ایتھے معافی مانگ لئی. ایتھے توبہ کر لئی. نہیں تے جان لگیا رویں گا. سید وارث شاہ ہے ڈولی چڑھ دیا ہیر نے ماریا چیکاں.
او بھیلیا اے سمجھدا کہ خرے کوئی ہیر ڈولی پئی سی، اوے ہیر بھی کوئی نہیں ڈولی بھی کوئی نہیں، سید وارث شاہ نے ڈولی منجی نو آکھیا وے، ہیر تیری روح نو آکھیا وے، ایویں کسے ہیر تے رانجے پیچھے نہ پجدا رہی، رانجا تیرے کولے ہیر تیرے کولے، تیرا ذوق ہوے تے شعر سنا کے اجازت لواں، 10 منٹ اتے ہو گئے نے، بول سبحان اللہ۔ سید وارث شاہ رحمت اللہ علیہ نے اسے گل نو سمجھا دیا، ایک میں سوال ہر تقریر وچ کر رہا، اگر اجازت دیو تے کر دیا، میں جمعے تے بھی کیتا سی، جناب نو کرنا چاہنا تاکہ میرے دوست بھائی کافی دور دراز تو تشریف لے کے آئے ہو۔ ایک سوال ہے کیڑا کہ مسلمان دی عورت فوت ہو جائے غیر بنداؤں دا منہ ویکھ سکدا ہے؟ تھوڑا جا وقت چاہیے نہیں ٹھیک ہوگا، میں بھی اتفاق کرنا نہیں۔ اچھا فوت ہو اچھا پھر بندہ منہ نہیں ویکھدا تے جیوندی دا او مسلمان میرے رسول دی شریعت نو ایک تکڑی ہونی تو لے آئی، او تیرے گنڈے ایک تکڑی نال تل دے نے، تیریاں مرچاں ایک تکڑی نال تل دیاں نے، نال تے آلو گوبھی تولن کلو کلو تے ایک وٹا رکھی آئی، او تیری چینی بھی اسے وٹے نال کلو تلے تے کیوں بھی اسے وٹے نال تلے، میری شریعت واسطے 2 وٹے کیوں رکھے نہیں؟ یار کاش کے سمجھ آ جائے گل کر رہے ہیں۔ میرے اے دوست نے بیریا ٹاؤن جنہیں قدرت اللہ انہوں دا نام ہے، اے ایسیاں دی انہوں دی دکان ہے، او میں نو کہندے نے استاد جی میں تہاڈی یہ گل سنی، میں انہوں نے فون کیتا مبارکباد دتی، آندا جی میں اپنے گھر جا کے یہی سوال کیتا، یہی جڑا تساں دسیا سی بھی سوال کریا جے گھر چل ساڈیاں ماواں بھیناں بیبیاں ساڈیاں بیٹیاں کہ بیٹا بیوی اپنی نو اللہ دی مسلمان دی عورت فوت ہو جائے تے غیر بندہ انہاں منہ ویکھ سکدا ہے؟ انہیں کہنا نہیں تسی پھر اگوں جے تے جیوندی دا کیویں ویکھ سکدا ہے؟ اوڑی یا تے آکھو بھی شریعت ایتھے ہو رہے اوتھے ہو رہے، شریعت رسول ہے مسلمان آسی، جے موئی دا منہ غیر بندہ نہیں ویندا تے جیوندی دا کیوں ویکھ سکدا ہے بھئی؟ تے یا آکھو بھی جے جیوندی دا وین آکھو موئی دا بھی منہ ننگا کرو، جے بندے دی لائن بنا کے بھی آندے میں بڑیاں دا بھی وہاؤ بھئی۔ پریشانی تے نہیں ہوئی؟ او سوچن لگا او بنے گا کی جناب؟ میں کہ مینوں اگلی گل دا نہیں پتا کی بنے گا، اے اگاں ہی اللہ ہی جانے کی بنے گا۔ سرکار آپاں نوں اینی کو تے گل سمجھ آنی چاہیے بھی جیوندی بی بی غیر بندے نوں وہی پھردی تے موئی وڈا مولوی اعلان کر رہا ہے۔ اگلے دن ایک مولوی صاحب سن ساڈے دوست سن، او فوتگی انہاں دی اہلیہ محترمہ، او میں بھی پیچھے کھڑا، انہیں اعلان کیتا بیٹا نے اعلان کمر بیٹا حامد ادھر اپنے 3-4 بیٹے انہوں آواز ماری اپنے پانچے بیٹا غیر بندے نو منجی نو کندھا نہیں، جبکہ شریعت دا حکم شریعت وچ دے سکدا ہے، بندہ کندھا دے سکدا ہے، صرف غیر بندہ انہاں منہ ہی ویکھ سکدا ہے۔ اے جی غیر بندے نو کندھا نہیں، میں کہا یار حضرت صاحب میں ہس پیا، میں کہا واہ حضرت صاحب تہاڈی پرہیزگاری تو صدقے یہ چاند رات تے تہاڈی بی بی بدھات تے سی تے پتہ نہیں کنیاں غیر بندیاں نو موڈے مار کے آ گئی ہے، اتنے مار بندے نو موڈا منجی نو نہیں جلان دیندے پے، یہ کوئی شریعت تہاڈے پیو دی ہے؟ اب بولتے صحیح ہے، اب بولتا کیوں نہیں ہے؟ یار شریعت دے رسول ہے، کسے دے گھر دا مطلب ہے؟ میرے رسول دی شریعت ہے کہ لوکاں دے سامنے جبانا میں آکھاں بھی یار میں پیر ہاں، میں ولی، یار میں فلاں ہاں، بڈھی میری نو غیر بندے موڈے بازار وچ مار دین تے جلد مر جاوے، آکھے غیر بندے نو کندھا نہ لان، غیر بندے ایک شریعت ہے یا 2 وٹے رکھی بیٹھا ہے؟ کچھ خیال بھائی او میرے دوستا، خود ہی اپنی اداؤں پہ غور کرو، بولو تے صحیح۔ سخی سید وارث شاہ فرماندہ ہے بوئے آ بیٹھی جنج کھیڑیاں دی، لنگر شریف لے آؤ، ختم شریف واسطے سامان آگے۔ بوئے آ بیٹھی جنج
کھیڑیاں دی تے اندر ہیر دیاں ہون تیاریاں دی واروں واری نواں دیاں ہیر تائیں ہو سیاں جنگ سیال دیاں ساریاں نیاری وارو واری دے کے موڈا ڈولڑی نو وچ قبر دے جار اتاریے اے جیے سام لے گھر ہی سارے او میرے لئے توجہ کرو میں کی کہنا چاہ رہے ہیں تو سید وارث شاہ نے کی آنکھیں ایلے سام لے گھر ہیرے سارے ہو جنوں تاک بوئے نا باریاں تے وارث آمیاں اساں نمانیاں کونجاں تے ایک دن آنیاں ساڑیاں بھی اللہ تعالی جل شانہ توڑا میرا حامی و ناصر ہوئے رب سونا جو کلمات بولے انہاں قبول فرما کے حاجی صاحب واسطے ذریعہ نجات بنا دے انہاں دے درجے بلند فرمائے حاجی صاحب دعا منگدے سن سنو یار میں کر رہا گیا کرنی دعا منگدے سن اللہ آپ مینوں روزیاں وچ موت دے تے جمعے والے دن دے تے اے او دعا منگدے رہ گئے جی آجی صاحب دعا اللہ سونے کی انہاں دا دیر کی دی بھی روزیاں وچ مراں گے روزہ مہینہ ہے اللہ ہن او اللہ تعالی دی بارگاہ دے اندر ویکھو خدا دی کس ویلے منہ چوں گل نکلی رب پوری فرما گل نکلی اے خود دعا انہاں حاجی صاحب نے کیتی مینوں روزے ہیں اپنے موت دیں اللہ تے جمعے دا دن ہوئے جمعے دے دن صاحب دا ویکھ لو پھر جنازہ ہو گیا تے روزے بھی ہے جی پتہ چلیا او کسے ویلے رب سونے دا جڑا بندہ ہوندا ہے نا اون دے منہ چوں کوئی گل نکلدے انج تقدیر ہی بن جاندی او اوویں پتھر تے لکیر ہی بن جاندی جی تے ہمیں سوچ کے منہ چوں گل کڈیا کرو منہ چوں گل کڈو چنگی گل ہی کڈیا کرو جدوں بھی رب کولوں منگو کوئی چنگی دعا منگے کہ اللہ چنگی سانوں بھی موت دیں تے چنگی دیں ایمان والی موت دیں اللہ سونا حاجی صاحب دے صدقے ساڈے گناہ معاف کرے سانوں بھی موت چنگی عطا فرماوے گزارش ہے کہ جو آدمی مسلمان ہونے کے ناطے اپنے بچوں کے حقوق ادا نہیں کرتا وہ اور کیا نہیں کرتا جبکہ ہر انسان جانتے ہوئے ایسے کرتے ہیں میرے بھائی فرض جنہوں رب نے اولاد دیتی ہے اے میری بیٹے بیٹیاں میری اولاد نے انہاں دے میرے تے حق نے خالی میرا حق انہاں دے تے نہیں ہے گا خالی اس بندہ سمجھتا کہ شاید میں جو آکھی جانا ہے انہاں نے ادب کرنا انہاں دا بھی کوئی حق ہے اور او اگر حق سمجھنا ہوئے تے میرے استاد محترم دا ایک موضوع ہے حقوق اولاد اے ایک بیان انی وضاحت میں نہیں کر سکتا اس بیان پدری کر کے ساری وضاحت ہوئی ہے حقوق اولاد موضوع عنوان فضل احمد چشتی آپ سنیں جے اچھے طریقے نال ساری وضاحت سمجھے بھی اولاد دا کی اولاد کے ماں باپ تے ہر بندہ ہاں جڑا نہ نبھا سکتا ہوئے نا فرض پورا نہ غریب ہے اندھے چاچے بابے کرن اگر مزور ہے وہ بندہ مامے کرن چاچے کرن پہلے تے حکومت اگر اسلام والی ہوئے ہو انہوں دے حقوق پورے کر دی تو حکومت ہے کونی پھر مامے چاچے کرن اگر مامے چاچے نہیں تے محلے والے تے ضروری ہے یہ ساڈا مذہب اسلام میں چیز آندا ہے محلے دے اندر ایک غریب مسلمان دے اندر ساڈا تے پائی حق ہی ایویں دا ہو گیا محلے والا بھوکا بیٹھا ہے اسی گھر بٹھیرے کھا رہے ہیں
आले तो घर अफतारी जोगा समान कोई नहीं, असी रज के खा रहे हैं। दोस्तों हमसाए का हक 40 घर तक सरकार ने फरमा छड्या सी, ते हुण ते नाल वाले हमसाए नूं सालन देण लग्या बंदा डरदा है। असां सालन जो पकाने छड्ड दिते। मेरी सरकार मेरे दो जहां दे वाली सोहने मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते सन कि सालन शोरबे वाला पकाया जे ताकि किसी को देन लग्या दिल थोड़ा ना होए। हाय बोलते सही है सुभान अल्लाह।